بیگم کوٹ لاہور دے اندر پرسوں جلسہ سی، قاری عبدالمتین اصغر صاحب اللہ دا ولی بندہ سی، بڑا رب دا پیارا بندہ سی، خطاب کر رہے سن، خطاب کردیاں قرآن پاک دی آیت پڑھ رہے سن، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اے قرآن پاک دی آیت پڑھی ہے، اور آیت پڑھ کے تے فرما رہے نے اللہ پاک نے نبی علیہ السلام نو بڑی سونی جماعت عطا فرمائی، بڑے ایمان والے سن صحابہ، بڑے دلان دے صاف سن، بڑے دلان دے پاک سن، بڑیاں طبیعتاں ہچیاں، بڑیاں نیتاں سچیاں، بڑے چنگے سن۔ یہ آیت پڑھی ہے، اس تو بعد نال ہی فرماندے نے کہ اللہ رب العزت نے ارشاد فرمایا ایک ہور آیت پڑھن لگے نے، اگلی آیت نہیں پڑھ سکے، اے اللہ دا نام زبان تے رحمان دے کول جائے۔ اے پرسوں دی گل جی۔ اور فرمایا رب العالمین نے انا للہ و انا الیہ راجعون۔